عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماما والے اے ماما دے کول ایت سے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو یا پہ چپ کر جاندے اے مویا ماما والے رو رو یا پہ چپ کر جاندے حضرت جناب اسماعیل علیہ السلام نو پیاس لگی ماں کو پتر دا رونا ویکھیا نہ گیا جناب حضرت اسماعیل علیہ السلام دی ماں کہنے لگی پترا میں صدقے جاواں میرے پتر نو پیاس لگی ہے ماں جناب حضرت حاجرہ سلام اللہ علیہ اس صفا تے مروہ دی پہاڑی تے چکر لان لگ پئیاں صفا تو لے کے مروہ تو لے کے صفا تک دوڑ نہیں آنے مگر پانی کدھرے نظر نہیں آ رہا ماں کو ریا نہیں جا رہا ادھر جناب اسماعیل علیہ السلام زمین دے پیر پہ رگڑ دینے جدو زمین دے ایری رگڑی رب نے زمین تو پانی دے چشمے جاری کر دیتے رب نو جناب حاجرہ سلام اللہ علیہ دی ادا بڑی پسند آئی رب نے فرمایا حاجرہ قیامت تک جڑا حاجی حج کرنا آئے گا آگے صفا دے مروہ دے چکر نہیں لائے گا اتھے دوڑ کے تیری سنت نہیں ادا کرے گا میں اودا حج قبول نہیں کراں گا حج اودا ہی قبول کراں گا جڑا اتھے آکے صفا دے مروہ دی پہاڑی دے درمیان اتھا دوڑا لائے گا ایمانداری نہ دسو میں تسی عمرہ کرن جائیے حج کرن جائیے جا کے اتھے کعبے دا طواف کریے کرن تو بعد آبے زمزم پیئے پین تو بعد اگر صفا تے مروہ دے چکر نہیں لاوانگے میرا تو آڈا عمرہ قبول نہیں ہوئے گا میرا تو آڈا حج قبول نہیں ہوئے گا ایمانداری نہ دسو کتنے رب حکم دے رہے آئے ایتھے صفا تے مروہ دے پہاڑی دے چکر لاؤ ان صفا والمروہ من شاعر اللہ اللہ فرماندہ صفا تے مروہ دی پہاڑی اے میری نشانیاں جو نشانی ہے اللہ فرماندہ اینا دے چکر لاؤ اے نشانی پتہ کیوں ہے اللہ فرماندہ ہے تھے میری نیک مقرب بندی نے دوڑ لائیے او دی وجہ تو میں سنت بنا چھڑی آئے ہون قیامت تک جڑا حاجی عمرہ کرنا آئے گا او دا عمرہ تائیں قبول ہوئے گا جڑا اینا پہاڑا دے درمیان دوڑے گا اللہ اکبر فرمایا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ اس آیت مبارکہ دے حوالہ دے نال چند ساریاں مروزات تو سنیک لوگا دے ذہن نشین کرنیاں نے اللہ تعالیٰ حق بیانی دی اور اس تے عمل پر غون دی توفیق عطا فرمائے میں پچھلے جمعے تو اس تو پچھلے جمعے گزشتہ جمعہ مبارک نو اپنی گفتگو جی تو چھوڑی انشاءاللہ او تو اپنی گفتگو دا آغاز کرانگا اللہ تعالیٰ حق بیانی دی اور اس تے عمل پر غون دی توفیق عطا فرمائے رب عالم نے قرآن کریم اندر ارشاد فرمایا قُلْنَا يَا نَارُ كُونِي بَرْدًا وَسَلَامًا عَلَىٰ إِبْرَاهِيمَ اللہ فرماندہ ہے نی اگ میرے ابراہیم تے گلزار ہو جا ٹھنڈی ہو جا میرے ابراہیم تے سلامتی والی ہو جا میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا گلزار ہو جا سلامتی والی بن جا اللہ اکبر کبیرہ حضرت ابراہیم علیہ السلام آپ نو جدوں نارے نمرود دندر ڈالیا چیخہ دندر آپ نو ڈالیا گیا ابراہیم علیہ السلام
جدو اگ دے اندر آ گئے منجلیک دے اندر ابراہیم علیہ السلام نو رکھیا گیا. ابراہیم علیہ السلام جدو اگ دے اندر آئے رب نے فرمایا جبریل میرے خلیل نو اگ تو سٹن تو پہلا اگ دے وچ جنت وچوں تخت لے کے ابراہیم دا تھلے بچھا دے. ابراہیم دا تھلے تخت بچھا دے. تو حضرت ابراہیم علیہ السلام نو جدو اس غلیل دے نال منجلیک دے نال اگ دے وچ سٹیا تے حضرت ابراہیم علیہ السلام دے نیچے تخت بچھا دیتا گیا. تے رب نے فرمایا جبریل میرے خلیل نو کہہ سونیا پریشان نہ ہو، فکر نہ کر، غم نہ کر، رب تیرے نال ہے. زندہ باد زندہ باد. آج مفتی صاحب دے نعرے مک گئے تو پانی مک گئے. اللہ اکبر. توجہ چاہنا. تو حضرت ابراہیم علیہ السلام جدو اگ دے اندر آئے تو جبریل نے حضرت ابراہیم علیہ السلام دے نیچے تخت بچھایا. او نمرود دی بیٹی جیڑی اپنے محل دی چھاتے بہ کے اے نظارہ پہ ویندی سی، جدو انہیں نظارہ وکھیا انہیں وکھیا ابراہیم نو تے اگ نے کچھ آکھیا ہی نہیں، ابراہیم نو تے اگ نے چھویا ہی نہیں. او پھر چیخ پکار اٹھی. انہیں آکھیا ابراہیم تم ہی سچا ہے، تیرا خدا بھی سچا ہے، تیرا رحمان بھی سچا ہے. انہیں آکھیا میرا ابا بھی جھوٹا ہے، اے دے خباریے بھی جھوٹے نے، اے جھوٹا الہ ہے. ابراہیم جڑا خدا تینوں اگ وچ محفوظ رکھ سکتا ہے او خدا پھر میری تیری حفاظت بھی کر سکتا ہے. او بول کے آندی ہے اے وہی بابل جھوٹے میرے، جھوٹا شور مچایا سچا رب خلیل اللہ دا جس نے باغ سجایا. سچا رب خلیل اللہ دا جس نے باغ سجایا. کہنے لگی ابا تم ہی جھوٹے ہیں، تیرا الہ بھی جھوٹا ہے، تو تم جڑا جھوٹا خدائی دا دعویٰ کرنا ہے تم ہی جھوٹے ہیں. جن نے تیرے معبود اے بت خدا نے الہ نے اے سارے جھوٹے نے. ابراہیم بھی سچا ہے تو ابراہیم دا رب بھی سچا ہے، ابراہیم دا رب بھی سچا ہے. اللہ اکبر. آسمانہ تو جناب حضرت جبریل علیہ السلام فرشتیاں دی جماعت لے کے جناب ابراہیم علیہ السلام دے کول آگے آکے کہنے لگے ابراہیم اگر تو اجازت دیں تو ازی اس آگ نہ بجھا دینے ہیں. ابراہیم علیہ السلام کہنے لگے جے تسی اپنی مرضی نہ لائے ہو، میری محبت میں چاہے ہو پھر واپس چلے جاؤ. جے اگر تسی اللہ دی مرضی نہ لائے ہو پھر دیر نہ کرو، تسی اللہ دا حکم پورا کرو. انہاں فرشتیاں کیا اسی اللہ دا حکم پورا کرنا آئے ہیں، اپنی مرضی نہ لائے ہیں. تو جناب حضرت جبریل علیہ السلام نے کیا واپس ٹور جاؤ. نال چرند پرند حیوانات ہر چیز جناب ابراہیم علیہ السلام دے کول آ گئی. تو کہنے لگے ابراہیم اگر تو اجازت دیں تو اسی اس آگ نو ختم کر دئیے. ابراہیم علیہ السلام کہنے لگے جے میرے اللہ دا حکم ہے تو پھر دیر نہ کرو، جے تسی اپنی محبت میں چاہے ہو تو واپس ٹر جاؤ. اور سارے واپس ٹر گئے. اللہ اکبر کبیرہ. رب نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا جہاں جبریل اس اگ نو کہہ دے کہ میرے ابراہیم دا ایک وال بھی نہ ساڑے، میرے ابراہیم دا ایک وال بھی
رب عالم نے قرآن کریم اندر ارشاد فرمایا جا جبریل جا کے میرے یار خلیل نو کہہ دے سونیا قلنا یا نار کونی بردوں وسلاما علی ابراہیم۔ رب عالم نے فرمایا نہیں اگے میرے ابراہیم تے گلزار ہو جا، میرے ابراہیم تے ٹھنڈی ہو جا، میرے ابراہیم تے سلامتی والی ہو جا۔ کائنات علیو او اگ جناب ابراہیم علیہ السلام نو چھو نہیں رہی، اس اگ دے ارد گرد 40 میل دور تک جڑا پرند گزر کے جائے، جڑا حیوانات گزر کے جائے او چل کے راکھ ہو جائے، پر صدقے جاواں ابراہیم علیہ السلام تو، ابراہیم دے رب تو صدقے جاواں جنہیں اپنے خلیل نو آکھیا ہے سونیا پریشان نہ آئو قلنا یا نار کونی بردوں وسلاما علی ابراہیم۔ میرے ابراہیم علیہ السلام تے ٹھنڈی ہو جا، میرے ابراہیم تے گلزار ہو جا۔ جدوں اگ ٹھنڈی ہو گئی گلزار ہو گئی، انہاں جدوں نمرودیاں نے ویکھیا نا کہ ابراہیم علیہ السلام نے تے اگ نے کچھ آکھیا ہی نہیں، دوڑ کے نمرود دے کھول آگے آکے کہنے لگے کہ ابراہیم علیہ السلام نے تے اگ نے کچھ آکھیا ہی نہیں۔ انہیں آکھیا کہ ضرور ابراہیم نے کچھ جادو کیتا ہوئے گا۔ وہ جڑے نمرود دے حواری سن نا اور فوراً آکھیا، انہاں آکھیا نمرود تم ہی جھوٹے ہیں، تیرے سارے منن والے بھی جھوٹے نے۔ آج پتہ چل گئے ابراہیم سچا ہے، ابراہیم دا خدا بھی سچا ہے، اور جس خدا دی ابراہیم عبادت کردا ہے ابراہیم علیہ السلام دا اور رب واقعی سچا ہے۔ نمرود دی بیٹی جدو چیخ پکار کے اٹھی، انہیں کہا وہ دے گھر دے اندر حل چل مچ گئی۔ انہیں کہا ابا میں تینوں نہیں مان دی، میں آج ہی ابراہیم تے ایمان لیان لگی ہاں، اے دا کلمہ پڑھ کے تے مسلمان ہون لگی ہاں، ایمان والی ہون لگی ہاں۔ اچھا او جڑی اگ سی نا ابراہیم علیہ السلام 40 دن اس اگ دے اندر رہے۔ 40 دنوں تو بعد او جڑے نمرودی سن نا انہاں بتاں نو چھڑ کے ابراہیم دا کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے۔ پھر او جڑی سوا سی نا جڑی چیخا جلائی گئی، لکڑیاں جلائیاں گئیاں، وہ جڑی سوا سی ابراہیم علیہ السلام نو جڑے منن والے عقیدت مند سن نا، کوئی بیمار ہوندا سی آ کے او سوا نو پانی وچ استعمال کر کے گھول کے او پیندا سی، اللہ نو شفا عطا کر چھڑدا سی۔ کسے بھی بیماری والا ہوندا سی آ کے او جڑی خاک سی استعمال کردا سی، اللہ نو شفا عطا کر چھڑدا سی۔ اچھا حضرت ابراہیم علیہ السلام نے نا آپ نے فیصلہ کر لیا کہ میں ہون بابل شہر دے اندر نہیں رہنا، میں ہجرت کر کے تے میں اتھوں ٹر جانا ہے۔ آپ ہجرت کر کے نا آپ نے بابل شہر چھڑیا۔ جڑے ویلے شہر چھڑن لگے نا، وہ جڑے بابل شہر دے جننے بھی سن نا سارے ابراہیم علیہ السلام تو بیزار ہو گئے سن، لیکن جدوں انہاں اے چیخا والا نارے نمرود والا واقعہ ویکھیا نا تے ابراہیم علیہ السلام دے دیوانہ وار ہو گئے، دیوانے ہو گئے۔ انہاں بڑا انکار کیتا، ابراہیم تسی نہ جایا جے۔ ابراہیم علیہ السلام دی ماں نے منع کیتا۔ ابراہیم علیہ السلام کہنے لگے میں ہون ایتھے نہیں رہنا، میں ہجرت کر کے ٹر جانا ہے۔ جناب ابراہیم علیہ السلام نے سب کچھ اپنا چھڑیا، چھڑ کے ہجرت کر کے ٹرے۔ عراق شہر وال جدوں ٹرے نا رستے وچ ویکھیا لوکاں دا جم کٹھا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اس جم کٹھے دے کول آ گئے، اوتھے لوکاں دا ہجوم ہے، لوگ اونٹھاں تے گھوڑیاں تے اللہ اللہ گھوڑیاں تے اونٹھاں تے سوار ہو کے اس جگہ تے آ کے کھڑے نے۔
ابراہیم علیہ السلام بھی جا کے انہوں نے کول کھلو گئے، جا کے کہن لگے او تسی ایتھے کیوں کھلوتے ہو؟ انہاں کیا ایتھوں دا جڑا بادشاہ نا او دی ایک جوان بیٹی ہے تے او اپنی بیٹی دا رشتہ کرنا چاہتا ہے تے اے جننے لوگ آئے نے نا اے سارے امیر ترین لوگ نے تے اے اس واسطے تھے آئے نے اے جدو شام دا ٹائم ہونا ہے بادشاہ دی بیٹی نے ہونا ہے اپنی سواری تے گزرنا ہے جیڑا انہوں پسند آوے گا او دے گل وچ انہیں سونے تے جواہرات دا مالا ڈال دینی ہے جدے گل وچ او سونے تے جواہرات دی مالا ڈالے گی او دے نال او دی شادی نکاح کر دیتا جائے گا۔ حضرت ابراہیم علیہ السلام بھی اتھے کھلو گئے۔ ابراہیم علیہ السلام نے ویکھیا کسے نو اپنے حسن تے مان ہے، کسے نو اپنے لباس تے مان ہے، کسے نو اپنی سواری تے مان ہے، کسے نو اپنے مال تے مان ہے۔ ابراہیم علیہ السلام آندے نے میں بھی کھلو گیا۔ ابراہیم علیہ السلام دے پھٹے پرانے کپڑے میلے تے کچالے جدو شام دا ویلا ہویا نا اس بادشاہ دی بیٹی اپنی سواری تے آئی، جدو سواری تے آئی ہے نا تے او دی سواری جناب حضرت ابراہیم علیہ السلام دے کول آ کے رک گئی۔ جدو سواری روکی ہے نا تو جناب ابراہیم علیہ السلام دے گل وچ حضرت جناب سارا نے مالا ڈالی۔ جدو مالا ڈالی ہے نا تو سارے ویکھ کے حیران ہو گئے کہ جناب سارا نے اے دے وچ کی ویکھیا ہے، نہ اے دے کل مال زر ہے، نہ اے دا لباس پھٹیا پرانا میلا تے کچیلا لباس ہے۔ جناب ابراہیم علیہ السلام دے جدو مالا گل وچ پئی نا تو سارے پکار اٹھے۔ انہاں وقت دے بادشاہ نو جناب سارا دے والد گرامی نو آکھیا کہ حضرت سارا نو اسی تے بڑا عقل مند سمجھنے سا، اے جناب سارا نے کی کم کیتا ہے؟ حضرت ابراہیم علیہ السلام دے گل وچ جدو مالا آ گئی نا جناب سارا دے والد آئے آ کے کہنے لگے بیٹی اے دے کل نام مال زر ہے، کپڑے بھی پھٹے پرانے میلے کچیلے، تو بیٹا اے دے کل کی ویکھی ہے؟ جناب حضرت ابراہیم علیہ السلام آپ نو جدو جناب سارا نے ویکھیا جناب سارا کہنے لگیاں جو میں ویکھیا او تو نہیں ویکھیا، جو تو ویکھیا او میں نہیں ویکھیا ہے۔ تو جناب حضرت سارا نو آپ دے باپ کہنے لگے بیٹا دس تو کی ویکھیا ہے؟ تے آپ نو جناب حضرت سارا کہنے لگیاں اے ابا جناب ابراہیم دی پیشانی وچ اے جڑا نور پیا چمکدا ہے اے نور کوئی عام نہیں، اے نور جڑا ہے اے اللہ دے نبی دی پیشانی وچ جڑا چمک رہا ہے اے نور تے نور محمدی نظر آ رہا۔ اے نور جڑا ہے اے کوئی عام نور نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ جدو جناب حضرت سارا اچھا پھر حضرت جناب سارا کہنے لگیاں ابا جان اون نکاح واسطے کوئی تاریخ متعین نہیں کیتی جانی، کوئی اسٹیج نہیں سجنا، ایتھے ہی اسے ٹائم ہی میرا نکاح حضرت ابراہیم علیہ السلام دے نال ہوئے گا۔ حضرت ابراہیم علیہ السلام دے نال جناب حضرت ابراہیم علیہ السلام دے نال نکاح ہو گیا۔ جدو نکاح جناب حضرت ابراہیم علیہ السلام دے نال ہو گیا تو جناب حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے جدو میں جناب حضرت سارا دے نال قربت ہو گئی تو جناب حضرت سارا کہنے لگیاں یا ابراہیم اے نہ سمجھیا جے کہ میں مالا تواڈے گل وچ پائی ہے، نا نا بلکہ میری جدو سواری آئی سواری چل دی جا رہی ہے، چل دیاں سواری تواڈے کول رک گئی۔ جدو سواری کول رکی میں مالا تواڈے گل وچ پا دیتی۔ ابراہیم جدو میں تواڈی پیشانی وچ ویکھیا مینوں نور نظر آیا تے نور دی لاٹ نظر آئی۔ جناب حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے اے سارا اے نور میرا نہیں بلکہ اے اللہ دی امانت ہے، اے نور جڑا ہے آخر الزمان نبی دا نور ہے جنوں نور محمدی کہندے نے۔ اے نور محمدی ہے۔ حضرت جناب سارا آپ رون لگ پئیاں، اکھاں چتھروں دی قطار جاری ہو گئی۔
آپ فرمان لگے نہیں سارا رو نا، اے نور محمدی ہے جڑا پیشانی میں پیا چمکدا ہے، اللہ اکبر کبیرہ۔ پھر ویلا گزرتا گیا، حضرت جناب ابراہیم علیہ السلام نے نا ایتھوں بھی ہجرت کیتی، ہجرت کر کے اگے ٹر پے، چل دیا جدو مصر پہنچے نا، مصر دا ایک بادشاہ ہے، وہ بادشاہ جڑا ہے نا انتہائی ظالم ہے۔ مصر دے کولو جڑا بھی کو گزر کے جاندا ہے، اگر کسی دی بیوی اتھو گزر کے جاندی ہے تو او دے خامند نو قتل کرا کے اس بیوی نو اپنے کول رکھ لے گا۔ اگر کسی دی کو بہن دے نال جا رہی ہے تو او دے بھائی نو قتل کرا کے اس او دی بہن نو اپنے کول رکھ لے گا۔ تو جناب حضرت ابراہیم علیہ السلام جدو اتھے آئے نا، ابراہیم علیہ السلام آپ نو چونکہ پتا سی ہودا، حضرت ابراہیم علیہ السلام جناب سارا نو کہنے لگے نہیں سارا آج جی میں تینوں آکھاں گا تو انجے ہی کرنا ہے، جے اگر تینوں اے بادشاہ مصر پوچھے کہ ابراہیم تیرا کی لگ دے تو ابراہیم نو آکھنا ہے، تو انو بادشاہ نو کہنا ہے ابراہیم تے میرا اسلامی بھائی ہے، کی لگ دے بولو تو صحیح نا، میرا اسلامی اچھی بولو کہ کوئی اسلامی بھائی لگ دے۔ جناب حضرت ابراہیم علیہ السلام آگئے، اس بادشاہ نو پتہ چلے گا، اس بادشاہ نے جناب حضرت ابراہیم علیہ السلام نو گرفتار کروا لیا، تو جناب حضرت سارا نو جڑا نا اپنے کول بلا لیا، تو جناب حضرت ابراہیم علیہ السلام نے دوسرے کمرے چ بند کر دیتا، دیوار تو پیچھے بند کرا دیتا گیا۔ تو حضرت ابراہیم علیہ السلام چونکہ اللہ دے نبی نے، حضرت ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ وچ دعا کی تھی، یا اللہ اج میری سارا نو، اج میری بیوی نو ایدو تو محفوظ فرما۔ اللہ نے جناب حضرت ابراہیم علیہ السلام تو پردے حجابات اٹھا دیتے، جناب حضرت ابراہیم علیہ السلام اے سارا منظر ویندے رہے جڑا اس بادشاہ نے کیتا۔ اس بادشاہ نے جناب حضرت سارا وال اپنا ہاتھ بدایا، جدو ہاتھ بدایا نا تے اس بادشاہ دا جڑا ہاتھ ہے نا وہ ہاتھ شل ہو گیا، وہ ہاتھ شل ہو گیا۔ انہیں ویکھیا، انہیں آکھیا جناب حضرت سارا نو آندہ ضرور تو جادوگر ہے، تو کوئی جادو کیتا میرے تے، میرا ہاتھ جڑا شل ہو گیا ہے، کم نہیں کر رہا۔ جناب حضرت سارا کہنے لگیاں میں کوئی جادو نہیں کیتا، میں کوئی جادو نہیں کیتا، میں تے اللہ دی بندیاں، میں تے صرف اللہ کے دعائی کیتی ہے۔ میں کی کیتا ہے؟ میں کی کیتا ہے؟ اللہ کے دعائی کیتی ہے۔ جناب حضرت سارا کہنے لگی میں اللہ دی بارگاہ وچ دعا کیتی ہے، کائنات علیو ذرا توجہ چاہنا۔ پھر جناب حضرت سارا نو کہنے لگا نی سارا منو معافی دے دے، میں اپنے گناہ دی معافی مانگنا، منو معافی دے دے۔ جناب حضرت سارا کہنے لگیاں مولا میں تیری بارگاہ وچ دعا کرنیاں، اینو معافی دے دے۔ جدوں حضرت جناب سارا نے انہوں معاف کیتا، او دا ہاتھ بلکل ٹھیک ہو گیا۔ جدوں ہاتھ ٹھیک ہویا پھر انہوں شیطان نے ورگلایا، پھر جناب حضرت سارا والا اپنا دوسرا ہاتھ بدایا، او دا ہاتھ شل ہو گیا۔ تے پھر کہنے لگا نی سارا منو معافی دے دے، میں ہن تیرے والا اپنا ہاتھ نہیں بداواں گا، میں نظر بھی تیرے والا نہیں کراں گا۔ حضرات گرامی جدوں جناب سارا نے دوسری دفعہ بھی معاف کر دیتا، ادھر جناب حضرت ابراہیم علیہ السلام دوسرے کمرے چ بیٹھ کے پردے دے پیچھے اے سارا منظر پہ ویندے نے۔ جدوں دوسری دفعہ جناب حضرت سارا نے معاف کیتا، تیسری دفعہ اس بادشاہ مصر نے جناب حضرت سارا ول اپنا قدم بڑھایا، اپنا ہاتھ بڑھایا، او بادشاہ مصر دا ہاتھ شل ہو گیا، پیر زمین دے اندر دنس گیا، تے کہنے لگا نہیں سارا منو آخری دفعہ معافی دے دے،
میں ہن تیرے ول نہیں آواں گا مینوں معافی دے دے جناب حضرت سارا کہن لگیاں جے اگر تو سچی معافی پیا منگنے سچی توبہ پیا کرنے تے میں اپنے اللہ دی بارگاہ وچ معافی تیری توبہ قبول کروانی جے اگر تو معافی تو بعد انجی کر دیا رہنا ہے تے میں تینوں معاف نہیں کرنا جناب حضرت سارا کہن لگیاں اے مولا میں تیری بارگاہ وچ دعا کر رہی ہوں یا اللہ اینوں معافی دے دے جناب حضرت سارا نے جدو دعا کی تھی او بادشاہ مصر بالکل ٹھیک ہو گیا زمین جو باہر نکل آیا تے جناب حضرت سارا نو کہنے لگا نی سارا منو معافی دے دے میں تینوں معاف کرنا تو واپس چلی جا تے ادھر جناب حضرت ابراہیم علیہ السلام بھی آ گئے تے جناب سارا نو کہنے لگے نی سارا میں تینوں ایک تحفہ دینا وا جناب حضرت سارا کہنے لگیاں کیڑا تحفہ کہنے لگا ہے جی میں تو نیک ہے اللہ دی نیک مقرب بندی ہے انجی میرے کل ایک عورت ایک لونڈی ہے او بھی اللہ دی بڑی مقرب بندی ہے ہر ویلے اللہ اللہ کر دی رہندی ہے اللہ دی عبادت کر دی رہندی ہے جدو جناب حضرت سارا نو او لونڈی دی تھی او دا نا کی ہے او دا نا جناب حضرت خاجرہ سلام اللہ علیہ ہے جدو جناب خاجرہ سلام اللہ علیہ جناب ابراہیم علیہ السلام نو بطور تحفہ دیتی جناب سارا نو بطور تحفہ دیتی اے جناب حضرت سارا اپنی لونڈی جناب حاجرہ نو نال لے کے جناب ابراہیم علیہ السلام نو نال لے کے ٹورے جناب حضرت سارا کہنے لگیاں یا ابراہیم جدو میں بادشاہ مصر دے کول گئی انہیں ہاتھ اگے کیتا او دا خط شل ہو گیا جدو انہیں پیر اگے کیتا پیر زمین سے چلا گیا او دے پیر شل ہو گئے جناب ابراہیم علیہ السلام کہنے لگے نی سارا میں سارا ماجرہ کمرے دے اندر بے کے ویندا رہیا واں اے بادشاہ جو تیرے نال کردا رہیا ہے میں پردے دے پیچھے بے کے رب نے میرے تو حجابات اٹھا دیتے میرے تو پردے ہٹا دیتے میں پس منظر بے کے اے سارا منظر ویندا رہیا واں تے جناب حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے نی سارا رب نے میری دعا قبول کیتی ہے اس بادشاہ مصر تو تینوں محفوظ رکھی آئے اللہ اکبر کبیرہ جناب حضرت سارا نو نال لیا جناب حضرت حاجرہ سلام اللہ علیہ نو نال لیا لے کے چل دیاں آگے جدو ملک شام آگے جناب حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے میں اپنی بیوی جناب سارا دے نال رہندا رہیا اللہ نے مینوں ایدے وچوں اولاد عطا نہ کی تھی میں رب دی بارگاہ وچ دعاواں کردا رہیا یا اللہ مینوں پتر عطا کر دے اللہ نے مینوں پتر نہ عطا کیتا 80 سال دی عمر وچ جا کے بزرگی دے عالم وچ جا کے اللہ نے جناب ابراہیم علیہ السلام نو پتر عطا کیتا اوے لوگوں جدو جناب حضرت سارا نے ویکھیا اللہ نے میرے چوں اولاد نہیں دیتی جناب سارا کہنے لگیاں ابراہیم اس لونڈی نال نکاح کر لے ہو سکتا اللہ دے وچوں پتر عطا کر دے وے جناب سارا دے کہنوں تے ابراہیم علیہ السلام نے جناب حاجر علیہ السلام نال نکاح کیتا جدو نکاح کیتا اللہ نے جناب حاجر سلام اللہ علیہ دے وچوں ایک خوبصورت پتر عطا کیتا اوہ پتر عطا کیتے جڑا پتر یاپ نبی ہے اللہ اکبر کبیرہ جناب اسماعیل علیہ السلام عطا کیتے باپ بھی نبی تے پتر بھی نبی ہے جناب حضرت اسماعیل علیہ السلام اللہ نے عطا کیتے اللہ نے عطا کیتا جدو اسماعیل علیہ السلام آگے جناب حضرت سارا سلام اللہ علیہ آپ نے دیکھیا ابراہیم علیہ السلام اپنی بیوی جناب حاجرہ نال محبت پہ کر دینے او دے کل برداشت نہ ہونا جناب سارا کل برداشت نہ ہونا اللہ اکبر کبیرہ ابراہیم دے جناب حاجرہ نال پیار کر دے اپنے پتر جناب اسماعیل علیہ السلام نال پیار کر دے اوہ لوگوں
جامعہ مسجد فاطمہ الزہرا صدرہ بدرہ دے اندر بے کے جناب حضرت ابراہیم علیہ السلام دا ذکر سننا لے ہو، جناب اسماعیل علیہ السلام دا ذکر سننا لے ہو، جدو اے جناب حضرت سارہ نے ماجرہ وے کیا، جناب سارہ غصے وچ آ گئیاں، غصے وچ آ کے کہنے لگیاں یا ابراہیم چکو اپنا پتر دی اپنی بیوی نال لو لے کے جنگل بیابان میں چھڑ آؤ نال جناب حضرت ہاجرہ نو اے جناب اسماعیل علیہ السلام نو لو جناب حضرت ابراہیم علیہ السلام نے جدو جناب اسماعیل علیہ السلام نو نال لیا جناب ہاجرہ سلام اللہ علیہ نو نال لیا لے کے جنگل وال جان لگے تے نال ہی جناب حضرت سارہ کہنے لگیاں ابراہیم میری ہور گل سن دے جاؤ رستے وچ ابراہیم نال کوئی گل نہیں اسماعیل نال کوئی گل نہیں کرنی جناب ہاجرہ نال کوئی گل نہیں کرنی اے پابندی بھی لا دی تھی رب نے فرمایا جا جبریل میرے یار نو کہہ دے سونے آئے جی میں سارا پہ آندی جے اج جی میں سارا پہ آندی ہے اج انجے ہی کرے آجے جناب جبریل علیہ السلام آئے آکے خلیل اللہ علیہ السلام نو کیا اے پیارے خلیل رب پہ فرماندہ ہے جی میں سارا دی مرضی ہے میری بھی انجے ہی مرضی ہے جی میں سارا دی مرضی ہے میری بھی انجے ہی مرضی ہے اللہ اکبر کبیرہ جناب حضرت ابراہیم علیہ السلام نے پتر نو نال لیا پتر نو نال لے کے او پتر جدے واسطے اللہ دی بارگاہ وچ دعاواں کر دے رہے بزرگی دے عالم میں جا کے اللہ نے پتر عطا کیتا التجامہ کر دے رہے یا اللہ میں نو پتر عطا کر دے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے نے سکھ پتران دی اے ڈاڈی او دی اے تے کہہ گئے لوگ سیانے نبیاں منگے کر عذر بہانے اللہ اکبر کبیرہ جناب حضرت ابراہیم علیہ السلام نے پتر نو نال لیا لے کے جنگل بیابان والا رہے نے رستے وچ پابندی لگ گئی کہ پتر نہ کوئی گل بھی نہیں کرنے بیوی نال کوئی گل بھی نہیں کرنی اللہ دا میری بھی اونجی مرضی ہے جی میں جناب حضرت سارا دی مرضی ہے پابندی لگ گئی جناب حضرت ابراہیم علیہ السلام چل دیاں جدو جنگل بیابان میں آ گئے اس جگہ تھی آ گئے جس جگہ تھی آج صفات مروہ دی پہاڑی ہے اس جگہ تھی آ گئے صحیح والی جگہ تھے اللہ اکبر کبیرہ اتھے دور دور تک نہ کوئی چرند نظر آندہ ہے نہ کوئی پرند نظر آندہ ہے حضرت ابراہیم علیہ السلام نے پتر نو نال لیا تو بیوی نو نال لے کے آئے اتھے چھڑن لگے تو بیوی بول کے پوچھ دیئے ابراہیم جاندی باری اے تے دس جاؤ نا اے سانو کی دی مرضی تے چھڑ کے چل رہے ہو جناب حضرت ابراہیم علیہ السلام کہنے لگے ابراہیم علیہ السلام کہنے لگے میں او دی مرضی تے چھڑن آیا جیڑا خدا اولے جڑا خدا آخرے جڑا خدا ظاہرے جڑا باطنے جدی شانے وے هو الأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء قدیر میں اس خدا دی مرضی تے چھڈن آیا ماں اس خدا دی مرضی تے چھڈن آیا جناب حضرت ہاجرہ سلام اللہ علیہ کہنے لگیاں ابراہیم جے او دی مرضی ہے پھر او جانے میں جانا جے اگر میرے خدا دی مرضی ہے حضرات گرامی ادھر توجہ چاہنا جناب ابراہیم علیہ السلام چھڑ کے واپس آ گئے
چند کھجوراں دے کے آئے تھوڑا جیا پانی انہوں دے کے جدو واپس ٹورے جناب ابراہیم علیہ السلام جدو واپس ٹورے نے مگر پتر دی محبت جان نہیں دیں دی مگر جناب ابراہیم علیہ السلام نظرہ کر کے اپنے پتر اسماعیل والویندے نے تے روکیاں دے نیلی چھت دی آوال کا جی میں تو راضی ہے میں بھی انجھے راضی ہاں سکھ پتران دی اے ڈاڈی او دی کہہ گے لوگ سیانے اے میوات نبیاں منگے کر عذر بغانے اولاد تے اولاد ہوندی ہے نا پتر دی گل پتران دی گل تیاں ہون تاویں اولاد ہوندی ہے یقین جانو جنہ دے پتر دنیا چھڑ گئے نا اج باپ پترانو یاد کر ہوندے نے ماواں نو یاد کر کے جڑے پردیساں جو ٹر گئے نے ماں پہ انہوں نے یاد کر کے روندے نے ایک کل دی گل ہے میرے ایک دوست نے وہ اتھے سیالکوٹ چ مزدوری کرن واسطے آئے نے پچھوں وہ لئیے دے نے انہوں دے پتر نو کرنٹ لگا ہے وہ پتر تھے تے دم دے گیا ہے یقین جانو او دے بل ویکھیا تے ریا نہ گیا ایمانداری نے دسو جنہ دے جوان پتر ٹر جان اور پیو دی کمر ٹوٹ جان دیجئے باپ مر جاندہ ہے حضرت جناب امام حسین علیہ السلام میدان کربلا میں جدو جوان پتر علیہ کی بردہ لاشا اٹھان لگے نا تو جناب ابراہیم علیہ السلام دی ہاں نکل گئی آپ دی کمر ٹوٹ گئی او جناب امام حسین جڑے کلے انہاں کوفیت نال ڈٹ کے مقابلہ کر دے رہے اتھو کولوں ایک ڈاچی سواری تے گزریا آپ نے فرمایا ڈاچی سوارا اتھے روک جا کے نہ آئیں اگے سید زادیاں دے لاشیاں دے ڈھیر پہنے تے کہنے لگا تسی کون ہو آپ نے فرمایا تو کون ہے تے کدھر جا رہے ہیں آندہ میں حسین نو ملن جا رہے ہیں آپ نے فرمایا میں حسین ہوں میرا نام حسین ہے آندہ ہوئے گا تو اڈا نام حسین پر میں جس حسین نو ملن جا رہے ہیں اس حسین دے داڑی دے بال کالے نے اس حسین دے سر دے بال کالے نے اور میرے سید حسین نے کیا اور جڑا کربلا وچ جوان پترہ دے لاشے اٹھاوے پھر سر دے بال سفید نہ ہوئن تے کی ہوئے اور داڑی دے بال سفید نہ ہوئن تے کی ہوئے پر صدقے جاواں امام حسین تو اور کربلا دے اندر میرے حسین نے سب کچھ قربان کروا کے دین دا نا سر بلند کر چھڑے آئے واہ حسین تیرے تو صدقے جاوا تیرے تو قربان جاوا تو نے اسلام کا نا بلند کر دیا ہے اللہ اکبر اسلام دا نا بلند کر دیتا ہے صدقے جہاں امام حسین تو اور لوگوں پتر دے پھر پتر ہوندے نے نا تو میں گل کر رہے ہیں جناب حضرت ابراہیم علیہ السلام پتر نو نہ لیا چھڑ کے واپس ٹورے مگر مڑ کے ویندے نے پتر والے اے چھوٹے جڑے بچے ہوندے نے نا انہاں دی اداماں بڑیاں پیاریاں لگدیاں نے اے چھوٹے بچے اے جڑے پھول دنیا تو ٹر جان نا انہاں دا بڑا صدمہ ہوندا ہے جوان تے پھر جوان ہے نا اے چھوٹے جڑے بچے دنیا تو ٹر جان انہاں دیاں اداماں انہاں دا پیار چھوٹے بچیاں دا یقین جانو نہیں بھولدا حضرت ابراہیم علیہ السلام ٹرے جدو واپس جناب سارا دے کول آئے ادھر چند دن گزرے پانی ختم ہو گیا وہ جڑیاں کھجوراں سن چند کھجوراں بھی ختم ہو گئیاں حضرت ابراہیم علیہ السلام نو پیاس لگی اسماعیل علیہ السلام نو پیاس لگی تے آپ نو پیاس لگی ماں تے پھر ماں ہوندی ہے نا ماں کو ریا نہیں جاندا ماں پتر دا ٹھڈا لگنا برداشت نہیں کر دی عارف کڑی رحمت اللہ علیہ فرماندے نے ماما والے اے ماما دے کل ایت سے فریاد لے جاندے
کرموں موا والے رو رو یا پہ چپ کر جاندے اے مویا موا والے رو رو یا پہ چپ کر جاندے حضرت جناب اسماعیل علیہ السلام نو پیاس لگی ماں کو پتر دا رونا ویکھیا نہ گیا جناب حضرت اسماعیل علیہ السلام دی ماں کہنے لگی پترا میں صدقے جاواں میرے پتر نو پیاس لگی ہے ماں جناب حضرت حاجرہ سلام اللہ علیہ اس صفا تے مروہ دی پہاڑی تے چکر لان لگ پئیاں صفا تو لے کے مروہ تو لے کے صفا تک دوڑ رہی آنے مگر پانی کدرے نظر نہیں آ رہا ماں کو ریا نہیں جا رہا ادھر جناب اسماعیل علیہ السلام زمین دے پیر پہ رگڑ دینے جدو زمین دے ایری رگڑی رب نے زمین تو پانی دے چشمے جاری کر دیتے رب نو جناب حاجرہ سلام اللہ علیہ دی ادا بڑی پسند آئی رب نے فرمایا حاجرہ قیامت تک جڑا حاجی حج کرنا آئے گا آگے صفا دے مروہ دے چکر نہیں لائے گا ایتھے دوڑ کے تیری سنت نہیں ادا کرے گا میں اودا حج قبول نہیں کراں گا حج اودا ہی قبول کراں گا جڑا ایتھے آگے صفا دے مروہ دی پہاڑی دے درمیان ایتھا دوڑا لائے گا ایمانداری نہ دسو میں تسی عمرہ کرن جائیے حج کرن جائیے جا کے اوتھے کعبے دا طواف کریے کرن تو بعد آبے زمزم پیئے پین تو بعد اگر صفا تے مروہ دے چکر نہیں لاوانگے میرا تو آڈا عمرہ قبول نہیں ہوئے گا میرا تو آڈا حج قبول نہیں ہوئے گا ایمانداری نہ دسو کتنے رب حکم دے رہی آئے ایتھے صفا تے مروہ دے پہاڑی دے چکر لاؤ ان صفا والمروہ دا من شاعر اللہ اللہ فرماندہ صفا تے مروہ دی پہاڑی اے میری نشانیاں جو نشانی ہے اللہ فرماندہ اینا دے چکر لاؤ اے نشانی پتہ کیوں ہے اللہ فرماندہ ہے تھے میری نیک مقرب بندی نے دوڑ لائیے او دی وجہ تو میں سنت بنا چھڑیا ہے ہون قیامت تک جڑا حاجی عمرہ کرنا آئے گا او دا عمرہ تائیں قبول ہوئے گا جڑا اینا پہاڑا دے درمیان دوڑے گا اللہ اکبر اللہ کدرے اللہ اندہ ہے صفا مروہ دے چکر لاؤ کدرے اندہ ہے آب زمزم پیو اچھا اسماعیل علیہ السلام دی زمین تے ایری رگڑی آپ نے ایری رگڑی تے پانی تے چشمے جاری ہو گئے ماں نے ویکھیا پانی تے چشمہ جاری ہو گیا حضرت جناب حاجرہ سلام اللہ علیہ آپ نے کہا یا زمزم اے زمزم رک جا علماء مفسرین فرماندے نے اگر حضرت جناب سارا حاجرہ سلام اللہ علیہ آپ نے اس پانی نو نہ روکیا ہوندہ تے اج پوری روئے زمین تے ہر پاسے آپ زمزم نظر ہونا اس پانی دی مقدار جیڑی نو کم ہو گئی آہستہ آہستہ وہ پانی نکلنا شروع ہو گیا اللہ اکبر اج پوری دنیا جو دیکھو مسلمان جمرہ کرن جاندے نے تے رج رج کے اتھے آپ زمزم پیندے نے تے پانی پھر بھی نہیں پیا مکدا اچھا آج میں تسی پاکستان دے اندر نا کسے دربار تو کوئی لنگر کھا لئیے نا تو لوگ میرے تو آڑے تے کفر تے فتوے لا چھڑ دینے میں کیا رب تو آڑے کو لو اسماعیل دے پیرانا لگا ہویا تبرک پیا پیاندہ ہے اللہ اکبر اللہ اسماعیل علیہ السلام آپ دے پیرانال او جڑا تبرک آپ زمزم آپ دے پیر ایڑی دی وجہ تو جڑا چشمہ جاری ہویا رب او پیا پیاندہ ہے اللہ اندہ اے پانی پی کے جڑی دعا منگو گے میں تواڈی اس دعا نو قبول کر لوں جڑی دعا منگو گے جس نیت نہ پیو گے اللہ تواڈی اس نیت نو پورا کر لے گا ایمانداری نہ دسو
پھر اس آب زمزم دی کڈی کو فضیلت ہے، کڈی برکت والا پانی ہے، کڈی شان والا پانی ہے۔ اللہ اکبر کیا اج تسی جاؤ حج کرن عمرہ کرن جاؤ، جا کے انہاں صفا مروہ دی پہاڑی دا چکر نہ لاؤ تو کوئی بندہ کہہ سکتا کہ میرا حج عمرہ قبول ہویا ہے؟ نہیں، وہ تو ہی قبول ہوئے گا کہ جیڑا صفا تے مروہ دی پہاڑی دے درمیان چکر لگائے گا، حضرت حاجرہ دی سنت نو ادا کرے گا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے ملت دے نوجوانوں، جناب حضرت حاجرہ سلام اللہ علیہ، آپ نے اس پانی نو حکم دیتا، یا زمزم، زمزم دا معنی ہے رک جا، اے زمزم رک جا۔ حضرت حاجرہ دے کہن ہوتے پانی جڑا نا اور رک گیا، پانی رک گیا۔ تو جناب حضرت حاجرہ سلام اللہ علیہ آپ بڑیاں حیران ہوئیاں، بڑیاں متعجب ہوئیاں کہ پانی دا چشمہ رب نے جاری کر دیتا ہے۔ وہ حاجرہ کہ جڑیاں صفا تے مروہ پہاڑی دے درمیان دوڑ دیاں رہیاں، کدھر پانی نظر نہ آیا، رب نے اپنے پیارے ذبیح اللہ دی ایڑی دی وجہ تو پانی دا چشمہ جاری کر چھڑیا۔ اللہ اکبر۔ انشاءاللہ العزیز ایتھوں میں آئندہ جمعۃ المبارک اپنی گفتگو دا آغاز کراں گا۔